في يوم الخندق أفضل من عبادة سقلين نار يا حيدري بازار دے وچ جج علی اکبر دی رجب مقا بیٹھے ہو کو منا لے ہو کہ جس خوشیاں کیتیاں نے اس دے وچ ترائے ایسے خزیے ہوئے جڑے صدات نوں تھا قیامت نہیں بول سکتے کتنی ہائے نکل سکتی کتنا ماتم ہو سکتا ہے سید غیر سید پہلا قضیہ ہو جائے علی دی دی شام دے بار رول کے مر گئے دوسرا قضیہ ہے میرا اور تواڈا ستواں امام 14 سال دی قید نکھا کے زندان اج بے وارث ہو کے مر گئے روما نہ لیو چادر لتھی نہیں لائی گئی اٹھ تے جڑی نہیں چڑھائی گئی بازار اچ علی دی تھی ٹری نہیں ٹرائی گئی کتنی ہائے کر سو تے ماتم ہو سی ٹری نہیں سیدہ ٹرائی گئی یزید نال عالیہ بولے نہیں بلائی گئی شام دے بارو علی دی تھی موئی نہیں ماری گئی مرحبا مرحبا قتل ہویا ہے سید زینب سلام اللہ تعالی واہ بھائی واہ جدا شام آئے دوبارہ حسین فرمایا اما فضا اتھے درخت آئی جس درخت دے نال خمینیاں میرے بھرا دے سارا لسان رکھی آئی پتہ کارو درخت ہے یا کٹی گیا ہے صدات غیر صدات دائی ولی ہے تے ڈٹھا ہے نا سفتان سفید رنگ دے پکھی ہے اپنے پر خون وچ مس کر دین قطرے دے مصر خون پہ ڈھاندا ہے درخت دے پتے ہیں کیوں تے سفید رنگ دے پکھی خون مس کر دین زمین تے ڈھاندن تے مر جاندے ہیں جلدی نال دائی آئی ہے تے رو کے آدی آدیا اجڑ گئی ہیں بھرا دا موئست وے بی بی جلدی نال گئے تے ڈٹھا ہے او درخت دی ہر لڑی ہر شاخ ہر پتے چ تازہ خون حسین دا مصر دے قطرے پہ ڈھاندا ہے سفید پکھی ہڑ پر مس کر دین زمین تے ڈھان دین مر جاندے نے کتنا ہے شیعہ جڑا ہے نہیں کر سکدا روانہ لیو بی بی زینب جدا ڈٹھا ہے بھی پکھی مردے پہننا میری سین درخت تے دو میں ہاتھ پا کے نا کربلا دے پاسے مو کر کے دی شبیر بھرا گوار ہے پکھی مردے پہنی بھین جین دی ودی ہے مرحبا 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 بین کو کرنا جس سے میری نگاہ ہے علی دی دی راضی ہوتے ہیں شعر وقت دے ماں وے پکھی مردے پہلی بہن جی دی ودی ہے حسین دا نام آیا ایک لانٹی ہے جڑا باغ نو پانی لائی بدائی اے سنیا اے اوتھے اٹھے آیا جتھے علی دی دھی بیٹھی آئی رومن والے اس ایو جی مکان دتی ہے نا مکان جلن دے بعد زینب کھڑ نہیں سکے زمین تے جھڑ پئی مکان اوتھے بولی اے رومن والے جتھے 19 رمضان بابے علی نو ضرب لگی آئی مکان دے بعد عالیہ کھڑ نہیں سکے مٹی تے جھڑ پئی جناب فضا دن سجاد سجاد پردیس وچ بڑا ہی نقصان ہو گیا ہے رومن والے سید سجاد کول اماں تو بھی ساتھ چھوٹی وینی ہے اماں تیری میری بازارا دی سنگت تیری میری کربلا کوفہ شام دی سنگت اماں تو بھی سنگت چھوڑی جانی ہے بی بی رو کیا دی سجاد ہن جل جل رومی تسلیاں دیوان والی ٹری وینی مرحبا مرحبا ہن جل جل رومی تسلیاں دوواں نال ٹری وین لگ گیا پردا غسل شروع میں کی پڑھا انہاں دے کے غسل واڈی اور رما دی ماں دی خاطر غسل جدے جنازہ جد سید سجاد علیہ السلام فرمایا ماں پانی تھوڑا ہے میں ہور منگاواں بی بی آدھی سجاد پانی نہیں ماں دی کوئی اور مجبوری بن گئی ہے سید سجاد آدھے ماں میری زینب جی ماں شام دے جنگل رول کے مر گئی ہے اس تو بٹی کیڑی مجبوری بن سکتی ہے بی بی آدھی منگیا دعا شالا پالا ڈالی ماں مر بنجیا بی بی آدھی سجاد میں تیریا زخمی اکھان دی قسم ہے منہ تے پانی پینیا میری دھی دا میت حل ویندا ہے ہولے ہولے آواز آتی ہے پانی نہ پا میں تسے دی بھینا مرحبا آدھے نے پانی نہ پا
اکبر تسا مارا آدن پانی نبا تیرا ضربان آل تسا مارا روانا لیا جنازہ بسم اللہ غسل دے بعد کے شہد لوڑ سیداد غیر صداد کفار دیاں نو کفن شاہ جی کون پویندا اے پیکے دو آساں دیاں نے عید آوے تے عید منگدی اے موت آوے تے کفن منگدی اے کیڑی غربت اے زینب دی عید آئی تا بابا ٹر گیا روانا لیا کفن دا ویلا پیکے بھک گئے جیڑی یادی آئی غازی رول گئی مرحبا مرحبا آخری وین بھائی نو منبر دے ماں روما نہ لیا جنازہ تیار ہو گیا بی بی از روما نہ لیا پہلا پاوا سید سجاد بسم اللہ پڑھ کے چایا نا لالا باکر چایا اے ہن بھاویں گڈڑیا دوویں پاوے فضا ہتھاں تے چائے کربلا دو منہ کر کے آدی ای اور مانے آج غازی ہو گیا آدی ای اور مانے آج اخبار ہو گیا یک دم نور دیا ہماریاں لتھیاں نے آدھے ہٹ جاؤ محمد وقت آواز آئی ہے میں نجم تو علیا وقت آواز آئی ہے اسی جنت سردار آئے جنت سردار دا نام آیا ہے کسے نال نہیں بولی شبیر بھرا دو منہ کر کے آدھی ہے تے او نہیں آیا سن موت میری ماں امال بنے یا حسین نتالال کیا فخر کیتا سو یا رنج رہند ہے پردے سن بھائے اجازت ہوئے حکمین سناوا روما نہ لیا جدا سیاد وائے سجن ٹر جاوے اس ویلے سجنا دی یاد آن دی ہے سیاد سجاد کسے نو سدیا یا کوئی نہ کربلا دو مو کر کے آدھائے بیمار تے اوکھی بن گئی ہے میرا اخبار ویرون آوے ہاں تیرے پالان والی مر گئی ہے میں کو میات آر چھوار بیمار تے اوکھی بن گئی ہے میرا اخبار ویرون آوے ہاں تیرے پالانے والی مر گئی مرحبا یک دم روانا لے ہو کربلا لو ٹھڑیاں ہواں چل گئے سیادہ دین باکر لال لگ دائے جو کربلا لے آگئے انان دے تو پہلے میں جانا میری غرباتی شکایت نہ ہوئے شاہ جی روانا لے ہو یقین کرے سجاد ماں دے کفن دے نال جھڑ پیا ہے زخمی آتمان کے آتا ہے رئیے رلدی ویچ بازارا آج تیری منت کرنا او پیا دور پھرا ما پترا تو اس جنگل وچ دفن دا آج پیکے وسدے ہو لیا ایو میلا کفن نہ پاوے نہ جوڑ